تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ حب دا جام پیوایا ہے، اسے پاروں اج مخمور آں۔ سانوں حب دا جام پیوایا ہے، اسے پاروں اج مخمور آں۔ میں وت وت آکھاں بسم اللہ، جی آیاں نوں بھرپور آں۔ تے ساڈا آ کے مان ودھایا ہے، ساڈا آ کے مان ودھایا ہے، دل خوش اے بہوں مسرور آں۔ شہزاد اختر دولتالوی دے اسی حد توں ودھ مشکور آں۔ اور اگے میرے بھائی ناظر صاحب گل چھیڑ کے تے ٹر گئے۔ بہرحال میں اتھوں شروع کرنا کہ نویں شاعر وی آئے ہن، پرانے یار بیٹھے ہن۔ نویں شاعر وی آئے ہن، پرانے یار بیٹھے ہن۔ سنا کے گھر نوں ٹر گئے ہن تے کئی تیار بیٹھے ہن۔ نویں شاعر وی آئے ہن، پرانے یار بیٹھے ہن۔ سنا کے گھر نوں ٹر گئے ہن تے کئی تیار بیٹھے ہن۔ غزل شہزاد پڑھنی ہے تے دوہڑے دا ارادہ ہے۔ سناواں کنج سنن آلے سجن بیزار بیٹھے ہن۔ جی جی سر، میں حاضر دولتالوی صاحب دی نذر کہ دلوں میں کفر، لوگوں میں خدا کی بات کرتے ہیں۔ دلوں میں کفر، لوگوں میں خدا کی بات کرتے ہیں۔ جفا پرور بھی بڑھ چڑھ کے وفا کی بات کرتے ہیں۔ بہت شکریہ، مہربانی۔ وہی عصمت کے قاتل ہیں جو مجلس میں بڑی شان سے، وہی عصمت کے قاتل ہیں جو مجلس میں بڑی شان سے کسی بے کس کی بیٹی کی رضا کی بات کرتے ہیں۔ بہت مہربانی، بہت شکریہ، مہربانی، محبتاں جناب۔ وہی عصمت کے قاتل ہیں جو مجلس میں بڑی شان سے کسی بے کس کی بیٹی کی رضا کی بات کرتے ہیں۔ جہاں ہو پیار کا رشتہ وہاں پہ ضد نہیں کرتے، جہاں ہو پیار کا رشتہ وہاں پہ ضد نہیں کرتے، بھلا کوئی محبت میں انا کی بات کرتے ہیں۔ ہمیں برکھا یا ساون سے نہیں ہے غرض کوئی بھی، ہمیں برکھا یا ساون سے نہیں ہے غرض کوئی بھی، کہ ہم تو تیری زلفوں کی گھٹا کی بات کرتے ہیں۔ اور مجھے شہزاد لوگوں پہ بڑی حیرت سی ہوتی ہے، مجھے شہزاد لوگوں پہ بڑی حیرت سی ہوتی ہے، اندھیرے بانٹ کے ہم سے ضیا کی بات کرتے ہیں۔ دلوں میں، بہت شکریہ سر، مہربانی، محبتاں۔ لوگوں میں اور عید دا شعر تہاڈی نذر میرے پیارے بھائی مخفی صاحب، محبتاں جناب، کہ پوری ورھیاں بعد اج ساڈے دل دی امید ہو گئی، ساڈی عید ہو گئی۔ پوری ورھیاں بعد اج ساڈے دل دی امید ہو گئی، ساڈی عید ہو گئی۔ ادوں ہجر فراق تے روسیاں دی تردید ہو گئی، ساڈی عید ہو گئی۔ شہزاد اج پیار دے سانگے دی تجدید ہو گئی، ساڈی عید ہو گئی۔ ساڈی عید جو اس دی دید تے ہا، اوہدی دید ہو گئی، ساڈی عید ہو گئی۔ بہت مہربانی، بہت شکریہ، محبتاں جناب۔ بالکل مختصر جیہی حاضری۔ اگے میرے چھوٹے بھائی عمار خالد نے اور اک ہور شاعر نے اپنا حق ادا کیتا، میں نظم سنا کے اجازت چاہساں۔ شاعری تاں ساری سنا سکدے، لیکن اساں ماں بولی دا حق ادا کرن دی کوشش کرساں۔ تہاڈی توجہ درکار ہے جی کہ شوقین جدید معاشرے دے ماں بولی نوں اج بھل گئے ہن۔ انگریز ثقافت دے پٹھو انگریزی اتے ڈل گئے ہن۔ Hi, hello, how are you ورگے، Hi, hello, how are you ورگے اج اکھر دیس اچ ہل گئے ہن۔ کوئی بولدا پیار دی بولی نہیں، تائیں جذبے پیار دے رل گئے ہن۔ ڈھگ ڈھیر بدیسی گانے ہن، ڈھگ ڈھیر بدیسی گانے ہن، کوئی لبھدا سر دا تھیوا نہیں۔ جیہڑی بولی ساڈا مان ہائی، اس بولی دا ناں لیوا نہیں۔ اور کہ کیہڑے پاسے نوں اج منہ کریے، کہیں پاسے دسدی واہ کوئی نہیں۔ ماں بولی نوں پنجاب دے وچ اوہدے قابل لبھدی جاہ کوئی نہیں۔ انگریزی دے شوقیناں نوں پنجابی دی اج چاہ کوئی نہیں۔ تائیں ہن کوئی بلھا نہیں لبھدا، تائیں ہن کوئی وارث شاہ کوئی نہیں۔ مہربانی، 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 بہت شکریہ، بہت شکریہ، مہربانی، بہت شکریہ۔ کیہڑے پاسے نوں اج منہ کریے، کہیں پاسے دسدی واہ کوئی نہیں۔ ماں بولی نوں پنجاب دے وچ اوہدے قابل لبھدی جاہ کوئی نہیں۔ انگریزی دے شوقیناں نوں پنجابی دی اج چاہ کوئی نہیں۔ تائیں ہن کوئی بلھا نہیں دسدا، تائیں ہن کوئی وارث شاہ کوئی نہیں۔ ایہہ نیاں کچیاں ہو گئیاں، ایہہ نیاں کچیاں ہو گئیاں، پیا کوٹھا اس دا ہے ہسدا۔ او جیہدا وارث وارث شاہ ہائی، اج اس دا وارث نہیں دسدا۔ مہربانی۔ اور جیہڑا لج پت کج توں واقف نہیں، جیہڑا لج پت کج توں واقف نہیں، سر بولی دا کج کی رکھسی۔ بہت توجہ درکار ہے کہ جیہڑا لج پت کج توں واقف نہیں، سر بولی دا کج کی رکھسی، جینوں قدر سنجاپ ہکائی وی نہیں، جینوں ککھ وی نہیں چج کی رکھسی۔ جیہڑا ماں نوں ممی آہدا ہے، او جیہڑا ماں نوں ممی آہدا ہے، ماں بولی دی لج کی رکھسی؟ او جیندے پیو نوں ڈیڈ سدیندا ہے، اینوں زندہ دس اج کی رکھسی؟ او جیندے پیو نوں ڈیڈ سدیندا ہے، اینوں زندہ دس اج کی رکھسی؟ ماں بولی دی پہچان کجا، ماں بولی دی پہچان کجا، ایہدا ناں تاں ہی بھلیا جاندا ہے۔ او کوئی مینوں پینڈو نہ آکھے، تاں ہی بولن توں شرماندا ہے۔ اور بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ ماں بولی دی پہچان کجا، ایہدا ناں تاں ہی بھلیا جاندا ہے۔ کوئی مینوں پینڈو نہ آکھے، تاں ہی بولن توں شرماندا ہے۔ آخری بند توں پہلے ہک ہور گل میں یاد آ گئی اسے بولی کہ لکھ پنجابی، پڑھ پنجابی، پچھ پنجابی، دس پنجابی۔ لکھ پنجابی، پڑھ پنجابی، پچھ پنجابی، دس پنجابی۔ مٹھی بولی کناں دے وچ گھول چھڑیندی رس پنجابی۔ جتھے تینوں پینڈو آکھن، اتھے جوڑ کے دس پنجابی۔ او سینہ تان کے دسیا کر توں، بولی ہے تاں بس پنجابی۔ ماں بولی دی پہچان کجا، ایہدا ناں تاں ہی بھلیا جاندا ہے۔ کوئی مینوں پینڈو نہ آکھے، تاں ہی بولن توں شرماندا ہے۔ اور آخری بند جی بہت قابل غور کہ پنجاب دی جمی ہوئی دی اج میرے دیس پنجاب وچ جا کوئی نہیں۔ مہربانی۔ پنجاب دی جمی ہوئی دی اج او میرے دیس پنجاب وچ جا کوئی نہیں۔ تعبیر دی منزل کے لبھنی جد اس دی خواب وچ جا کوئی نہیں۔ پنجاب دی جمی ہوئی دی اج میرے دیس پنجاب وچ جا کوئی نہیں۔ تعبیر دی منزل کے لبھنی جد اس دی خواب وچ جا کوئی نہیں۔ ہر ملک پڑھیندا ہے ماں بولی، ہر ملک پڑھیندا ہے ماں بولی، ساڈی قطعاً کتاب وچ جا کوئی نہیں۔ ایہہ بولی انج بے بھرمی ہے، ایہدی یار نصاب وچ جا کوئی نہیں۔ ایہہ بولی انج بے بھرمی ہے، ایہدی یار نصاب وچ جا کوئی نہیں۔ پنجاب دا واسی غیرت کر، پنجاب دا واسی غیرت کر، بھن انج نہ بھان پنجابی دا۔ تیرا بھرم شہزاد ہے تاں بننا، رکھ بھرم تے مان پنجابی دا۔